السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وإن يونس لمن المرسلين، اور یقیناً یونس علیہ السلام ہمارے بھیجے ہوئے پیغمبر تھے۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دلائی، کبریائی اور بڑائی دلائی، اور ہر قسم دی تمجید و تمہید دلائی کہ اللہ وحدہ لا شریک دی ذات پاک، اور بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہو امام الانبیاء اشرف الانبیاء
امام المرسلین خاتم النبیین رحمت للعالمین سید الاولین والآخرین، میرے اور آپ کے رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور ہزارہا اللہ پاک دی رحمتہ دا نزول ہو تمام آل رسول، اہل بیت، تمام صحابہ اکرام اور اس امت تمام اولیاء کرام، مفسرین کرام، محدثین کرام، اللہ جس جس مقام پہ وہ آرام فرما رہے اللہ مزید ان کے درجات کو بلند فرما، اور اس پرفتن دور میں اللہ جو اپنے گھروں کو چھوڑ کر اس وقت تیرے گھر میں باوضو ہو کر جمعۃ المبارک کی ادائیگی کے لیے پہنچے ہیں، اللہ ان کے سارے سابقہ گناہوں کو اللہ معاف فرما دے اور آئندہ کی زندگی کے اندر اللہ ہر مشکلات سے ان کو محفوظ فرما۔ حضرات گرامی، اس تو پہلے خطبہ دے اندر تساں حضرات دے سامنے اولیاء اللہ دا مقام اور اللہ دے ولی دی پہچان، یہ بات تساں حضرات دے سامنے بیان ہوئی، تاکہ سامعین نو اس بات دا یقین ہو جائے کہ اللہ دی توفیق دے نال اللہ دے ولیاں دی اسی عزت اور احترام کرنے ہاں، صرف فرق یہ ہے کہ ساڑی دعوت یہ ہے کہ بھائی سب تو پہلے اللہ دے ولی دی پہچان کر لو، کیونکہ اللہ دا ولی موحد ہوندا ہے، مشرک نہیں ہو سکتا۔ اللہ دا ولی نمازی تے تہجد گزار ہوندا ہے، بے نماز نہیں ہو سکتا۔ کیونکہ دنیا دے سامنے ہر ولی نے اس مشن نو بیان کیتا ہے جو نبیاں دا مشن ہے، اور وہ مشن کیا ہے؟ توحید۔ ہر نبی نے اپنی امت کے سامنے توحید بیان کی تھی، توحید کی وضاحت فرمائی، کیونکہ جو قوم واحد ہو جائے نا وہ دنیا دے بڑے مسائل تو بچ جان دی، اور یہ واسطے انبیاء کرام نے بڑی بڑی مشکلات بھی برداشت کی تھی، بڑیاں بڑیاں سختیاں بھی برداشت کی تھی، صرف دعوت ایک ہے، قولوا لا الہ الا اللہ۔ اور آج اس مبارک وقت دے اندر مختصر ٹائم دے اندر ایک اللہ دے پیغمبر دا تذکرہ کرنا چاہنا ہاں، جس دے تذکرے نو اللہ نے قرآن چ بیان کیتا تے سورت دا نام ہی سورہ یونس رکھیا ہے۔ یہ اللہ پاک نے انبیاء دے تذکرے ساڈے سامنے کیوں کیتے؟ اس واسطے کہ اسی انہاں دی سیرت نو پڑھ کے اپنے نظریات اور اپنے عقائد دی اصلاح کر لئیے، کیونکہ خالق کائنات نے
سارے دے سارے اللہ دے پیغمبر اور اللہ دے رسول جتنے بھی نے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اے نبوت دے گلشن دے، نبوت دے باغیچے دے پھول نے، ہر ایک دی خوشبو اپنی اپنی، مقام اپنا اپنا، اور اس نبوت دے باغیچے دے وچوں اج ایک پھول دا تذکرہ تساں حضرات دے سامنے ہونا ہے، جنہ دا نام ہے جناب یونس علیہ السلام۔ نینوا بستی ہے جو اج دے دور دے اندر موصل شہر ہے۔ 28 سالاں دا گبرو جوان ہے، اللہ پاک نے اس قوم نو بڑا ہی مال دیتا ہے، انی خوشحال، انی مالدار، کوئی فکر نہیں کسے قسم دا، دریائے دجلہ دے کنارے دے اتے بستی ہے، باغات اور ہر قسم دی سہولیات میسر نے، تے 28 سالہ دی جوانی دے اندر اللہ پاک نے یونس علیہ السلام دی ڈیوٹی لا دیتی کہ انہاں کو مال آ گیا بہتا، تے رب دے ہو گئے نے باغی، شرک کرنا شروع کر دیتا ہے، بتاں دی پوجا کرنی شروع کر دیتی ہے، بادشاہ دے سامنے سجدے ہو رہے نے۔ اے میرا یونس، ہن اے ڈیوٹی تسی ادا کر رہی ہے۔ او بھائی، کسے بھی نبی دی تاریخ اٹھا کے دیکھ لو، اور ہر نبی نے اپنی امت دے سامنے جو سب تو پہلی بات رکھی وہ ہے مسئلہ توحید۔ بنیاد صحیح ہو جائے نا تے عمارت ساری کی ساری صحیح ہو جاتی ہے۔ اگر بنیاداں صحیح نہ ہوں تے عمارت کدی بھی پختہ نہیں ہو سکتی، مضبوط نہیں ہو سکتی۔ حضرت یونس علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر اپنی قوم دے سامنے مسئلہ توحید بیان فرمایا ہے، انہاں نو دعوت پیش کی تھی، اے میری قوم دے لوگو، میں ایک اللہ دی تانوں دعوت دینا ہے، ایک معبود دی طرف تانوں بلایا جا رہا ہے، لیکن قوم کو پیسہ زیادہ سی، اپنے فخر دے اندر تے تکبر دے اندر ضدی بن کے تے ہاتھ درم ہو کر کے جناب یونس علیہ السلام دی دعوت دے ہوتے کوئی غور نہ کیتا۔ تے میرے بھائیو، نبی اپنے مشن دے ہوتے پکے رہندے نے۔ نوح علیہ السلام وال ویکھو، 950 سال توحید دا واز کرتے رہے، ہر قسم دیاں تکلیفاں برداشت کیتیاں، ان نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر۔ کسے پیغمبر نو آرے دے نال کٹیا گیا ہے، کسے پیغمبر نو پھانسی تے لٹکا دیتا گیا ہے، کسے نبی نو شہید کر دیتا گیا ہے۔ قصور کیے، قصور صرف اتنا کہ اپنی قوم دے سامنے یہ بات کہی، یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ۔ اے میری قوم دے لوگوں، میرا ایک ہی پیغام جے، ایک کوئی الہ تے، ایک کوئی مشکل کشا، ایک کوئی حاجت روا، او دی طرف ہی آ جاؤ۔ اے ہر نبی نے دعوت پیش کی ہے۔ حضرت یونس علیہ السلام نے بھی اپنی قوم دے سامنے بازاراں دے اندر جا کر کے، شہر دے کونے کونے دے اندر جا کر کے، بادشاہ دے دربار دے اندر پیش ہو کے، وزراء دے سامنے، بڑے بڑے جاگیرداراں دے سامنے،
یہ مسئلہ توحید رکھیا ہے، انہاں جناب ہٹ درمی وکھائی، انہاں کیا اے کل دا نوجوان اٹھیا ہے، انہیں عجیب دعوت دینی شروع سانوں کر دیتی ہے، ساڑھے پیو دادے والیاں لینا ساڑھے کلوں چھڑا رہے نے، پیو دادے ساڑھے کم ہور کر دے آئے، انہیں آکے دعوت ہور پیش کرنی شروع کر دیتی ہے۔ جناب یونس علیہ السلام لیکن بے فکر ہو کر کے اپنے مشن تے جاری، اپنے مشن نو جاری رکھے ہے، ہر مقام تے جا کے توحید بیان کیتی ہے، یہ نہیں فکر کیتی کہ قوم میرے ول توجہ نہیں دے رہی، لیکن یارو برداشت دی بھی کوئی حد ہوندی ہے۔ حضرت یونس علیہ السلام نے جدو جناب برداشت ختم ہو گئی، اللہ جی میں تے دن نہیں ویکھیا تے رات نہیں ویکھی، انہاں دے سامنے توحید بیان کیتی ہے، انہاں نو اپنے مالاں دے اوتے تے اپنے محلات دے اوتے بڑا ہی ناز ہے، اس واسطے نہ کوئی توجہ نہیں کیتی۔ حضرت یونس علیہ السلام ایک دن قوم دے سامنے آواز توحید دا بیان کر رہے ہیں، قوم مذاق اڑا رہی ہے، آپ نے وارننگ دے دیتی، او میری قوم دے لوگوں 3 دنوں تو بعد اگر تسی توحید قبول نہ کیتی نا، میرے رب ول توجہ نہ کیتی نا، 3 دنوں تو بعد تواڈے اوتے ایہو جہا عذاب آئے گا، ایہو جہا عذاب آئے گا کہ زمین تو تواڈا نام و نشان مٹ جائے گا، تواڈے محلات ختم ہو جان گے، باغات ختم ہو جان گے۔ قوم نے کیا پی اے ساڈے نال مذاق نہ کر، اپنے رب نو قوم ساڈے تے عذاب ہی بھیج دے وے۔ حضرت یونس علیہ السلام نے وارننگ دے دیتی، ریڈ لائن دے دیتی، لیکن ہمیں میرے اللہ دا حکم نہیں سی آیا۔ یونس علیہ السلام نے اپنی طرفوں ریڈ لائن دے دیتی ہے تے اوتھوں کوچ کر گئے، بستی نو چھوڑ دیتا۔ لوکاں نے ویکھیا جناب یونس علیہ السلام یار بستی چھوڑ کر کے چلے گئے نے، کتے انہاں دی وارننگ کتے سچی نہ ہو جائے، کتے رب دے عذاب نے سانوں گھیر نہ لوے، رب دا عذاب نہ آ جائے۔ اے جناب ہر روز میٹنگاں ہو رہیاں نے، صلاح مشورے ہو رہے نے، 3 دن گزر گئے نے، ادھروں جناب پوری نینوا بستی نو اے بدلہ نے سیاہ رنگ دے بدلہ نے گھیرا پا لے آئے۔ جس وقت گھیرا پایا انہاں آکھیا بھئی یونس دے سچے سن، وارننگ دیتی 3 دناں دی، اج تیسرا دن ہے نا، آ ویکھ لو گاڑیاں کٹھا آ گئیاں جے، ہن بچنا مشکل ہے، اے دا حل سوچو۔ جناب یونس علیہ السلام نو لبو، بلکہ جڑے اوتھے یعنی اونا دے علماء سن اس دور دے پادری سن، اونا آکھیا پہ گل سنو، اے عذاب تو اسی ان بچ نہیں جے سکتے، تے نوح علیہ السلام نو یونس علیہ السلام نو لبو کدھر گئے نے تاکہ اسی اونا تے ایمان لے آئیے، اسی اپنے بت بھی توڑ دینے ہاں، اپنے مندرہ نو بھی گرا دینے ہاں، رب دی توحید دا اعلان کر دینے ہاں، کیونکہ پتہ ہے نا کہ ہون اس وقت جو یونس علیہ السلام نے وارننگ دیتی سی بالکل من و ان اوسے طرح سچی ہو رہی ہے، لیکن یونس علیہ السلام نہیں ملے، کیونکہ آپ بستی جو نکل آئے، بستی جو چھوڑ دیتی۔ اللہ اکبر، میرے برادر ذرا توجہ کر، یونس علیہ السلام وہ تو نکلے، قوم نے ویکھیا ہن ساڈے کول ایک کوئی راستہ ہے، ایک کوئی راستہ، اور وہ راستہ کی ہے؟ توبہ والا۔ یا اللہ اسی تیرے دربار کے اندر تیرے دروازے تے آیا توبہ کرنے واسطے، یونس دی دعوت سچی، اسی اس دعوت نو قبول کرنے واسطے آیا۔ اللہ اکبر، جناب یونس علیہ السلام دی قوم اپنے ہتھاں دے نال درباراں نو ڈھا رہی ہے، اپنے ہتھاں دے نال ہر ایسی شرک دے گھر نو ڈھا رہیاں نے، بلکہ وڈے وڈے پادری تے پوپ بھی نال شامل ہو کر کے اے ساریاں چیزاں نو گرا رہے نے۔ تے حضرت یونس علیہ السلام دی قوم ہن کہنے لگی اپنے مال و دولت نو
ایک پاسے چھوڑو، ساری مال دولت میدان دے اندر لے آؤ، ایتھوں تک کہ اپنے جانور بھی پیش کر دیتے، اپنے بچیاں نو بھی لے کے میدان اندر آ گئے، اپنی عورتاں نو بھی میدان اندر لے کر آ گئے، فقیرانہ لباس پا کے جسماں تے ٹاٹ بن کے آگے میدان دے اندر، عرش والے اللہ ساڈی توبہ قبول فرما۔ لیکن میرے بھائیو توبہ ادو ہی قبول ہوندی کیونکہ اللہ پاک دا قانون ہے جدوں عذاب آ جائے، عذاب آن تو بعد اللہ توبہ دے دروازے بند کر دیندے نے۔ واحد قرآن پاک دے اندر اس کائنات دے اندر صرف ایکو ہی قوم ہے جناب یونس علیہ السلام دی، جنہاں نے عذاب ویکھ کر کے توبہ دا اعلان کیتا تے عرش والے رب نے توبہ قبول فرما لئی، وگرنہ توبہ نہیں ہے قبول ہوندی جو عذاب ویکھ لئیے۔ اللہ پاک فرماندے نے ہونا ہے تینوں اعتبار، پہلے کیوں نہیں منیا، پہلے اعتبار کیوں نہیں کیتا؟ اس واسطے میرے بھائیو جس وقت قوم ساری آ گئی، ساری آ کر کے توبہ تائب ہون لگے نے، اللہ پاک نے بھی اے ہوئی سانوں بھی حکم دیتا ہے، یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبۃ نصوحا۔ ہوئے لوگو جدوں توبہ کرنی ہے تے سچے دل نال کرنی ہے، اسے واسطے اللہ پاک دوسرے مقام تے فرما رہے ہیں، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ پاک دا قرآن ہے، فرمایا لوگو رب دے دروازے تے آ جاؤ، سچی توبہ کر لو تے رب کائنات خود اعلان فرما دینے، فرمائے آؤ گناہگارو، او گناہگارو، او سیاہکارو، او قرضدارو، خطا کارو، او دنیا دے ندارو، او دنیا دے بیمارو، او دنیا دے لاچارو، او دنیا دے دکھیارو، آ جاؤ بے سہارو، رب کائنات دے دروازے دے اندر، اللہ پاک دے دروازے تے آ کر کے سچی توبہ کرنے والے تسی بن جاؤ۔ اللہ پاک فرماتے نے تواڈے گناہاں تے رحمت دے قلم آسی چلا دیواں گے۔ اللہ پاک دے پیغمبر جناب یونس علیہ السلام اوتھوں نکلے تے اگے ویکھیا کی اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں، انہاں گڑ گڑانا شروع کر دیتا، قوم نوح نے چیخو پکار شروع کر دیتی، انہاں روئے رب دے سامنے، کیونکہ عرش والے رب دا فرمان ہے، سونیاں امتیاں نو دس دے سارا سمندر بھی رل جائے، سمندر دا پانی بھی کٹھا ہو جائے تے میرے جہنم نو ٹھنڈیاں نہیں کر سکتے، لیکن میرے بندیوں اے تواڈی اکھ دا نکلیا ہوا ایک اتھرو اپنے رب دے دروازے دے اوتے اے پیشانی کتے زمین اتے رکھ کے کہہ دیا کر، یہ در یہ سر تیرے ہی در میں ارے یوں ہی پڑا رہے گا جب تک تو نہ کہے گا جا بخشا قصور تیرا۔ اللہ پاک فرماندے نے میرے بندیا آتے صحیح نہ میرے دروازے دے ہوتے، میرے کولو معافیاں منگتے صحیح نہ، میرے برادر ایک قوم ہے یونس علیہ السلام نے سچی توبہ کر لئی، اللہ پاک دا قرآن سننا، اللہ کی فرما رہے نے، فرمایا فلولا کانت قریۃ آمنت فنفعها ایمانها الا قوم یونس لما آمنوا کشفنا عنہم عذاب الخزی فی الحیاۃ الدنیا ومتعناہم الہی۔ اللہ پاک فرماندے نے
یہ ساڈا اصول ہے، جدوں عذاب آ جاندا ہے تے پھر اسی کسی دی توبہ ول نہیں ویندے، دروازے توبہ دے بند کر دینے ہاں، پر اپنے بچیاں نو بھی لے آئے، اپنے مال نو بھی لے آئے، اولاد نو بھی لے کر کے آ گئے، شاہانہ لباس اتار کر کے فقیرانہ لباس پا کے آ گئے، چیخو پکار میرے آسمانہ ول جانے شروع ہو گئی۔ اللہ پاک نے فرمایا جبریل لبیک یا رب جلیل، فرمایا جاؤ اعلان کر دیو، جاؤ اعلان کر دیو اسی قوم یونس نو معاف کر دیتا ہے۔ اللہ اکبر۔ ادھر جناب یونس علیہ السلام نو کوئی علم نہیں، اے سدھے چلے گئے نے سمندر دے کنارے، دریا دے کنارے۔ رب ذوالجلال فرماندے نے اذا آبک الی الفلک المشحون، یونس علیہ السلام نے ویکھیا ہے کشتی تیار ہے، کشتی تیار، میں اے دے وچ بیٹھ کے نا پار لنگ جاواں۔ جناب یونس علیہ السلام کشتی کے اندر بیٹھ گئے، ہن ارادہ کیے پار لنگ جاواں۔ دیکھو نا اللہ پاک نے عقیدے دی اصلاح دے واسطے ایک قرآن وچ بیان کیتا ہے، وگرنہ اللہ پاک یہ نہیں کہہ دیتے وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ، او لوگو میرا یونس میرا بھیجیا ہویا پیغمبر دے اندر کوئی شک نہیں، لیکن تفصیل بیان کیوں کی تھی؟ اللہ پاک نے صرف ساڑھے عقیدیاں دی اصلاح کرنی ہے۔ او میرے بندے آگے میرا یونس پیغمبر کشتی دی اندر بیٹھ گئے نے، ایک کشتی چل پئی ہے، جس وقت کشتی روانہ ہوئی بھنور دے اندر پھنس گئی، بھنور دے اندر آ کر کے ایک کشتی رک گئی، ان قریب کہ کشتی دے اندر پانی آ جائے، ساری کشتی ڈوب جائے، افراد دے نال بھری ہوئی کشتی، سامان دے نال بھری ہوئی کشتی ہچکولے پئی کھا رہی ہے۔ ادھروں ملا نے اعلان کر دیتا ہے جناب لہرا بڑیاں سخت نے، وزن بہت زیادہ ہو گیا ہے، لوگوں کو مشورہ دیتا اپنا سامان اس چل دے خود دریا دے وچ بہا دیو، وگرنہ اپنی جاناں دی خیر بناؤ۔ انہاں اپنا بھریا ہوا سامان بھی دریا دے سپرد کر دیتا، سٹ دیتا تاکہ وزن کٹ ہو جائے، وزن کم ہو جائے، لیکن انہاں سامان سٹ دیتا ہے، لیکن اے تے معاملہ ہی کچھ ہو رہے، اے جناب سامان بھی سٹ دیتا، لیکن کشتی دے حج کولے کھانے تے بھنور وچوں نہ نکلی۔ آخر کار فیصلہ کی ہویا کہ جناب عالی ہن اے تلاش کرو کون ہے جیڑا اپنے رب دی نافرمانی کر کے آیا ہے، کیونکہ اسی تے سامان بھی ادھا اتار دیتا ہے، سمندر دے اندر سٹ دیتا ہے، در چل دے ہوئے دریا دے اندر سٹ دیتا ہے، لیکن کشتی بھنور دے وچوں باہر نہیں نکل رہی۔ تے جناب قرآن دازی کرنا شروع کر دیتی۔ ذرا غور کرنا میرے بھائیو، ادھر جناب اسی تے کہنے نا ولیاں دے متعلق کہ ساڈے ڈبے بیڑے تار دیندے نے، لیکن اللہ دسنا اے چاہندے نے تسی تے میرے عام بندے میرے ولی دے متعلق کہندے ہو، میں تانوں دسنا چاہنا میرا نبی بھی اپنے آپ پار لگ سکدا، جنوں اسی نہ پار لائیے او پاویں ساڈا نبی ہوئے تے پاویں ولی ہوئے، فرمایا او پار لگ نہیں سکدے۔ اللہ اکبر۔ تے آج کئیاں نے اے عقیدے بنا لے تے کی آکھیا مولا علی اے شیر خدا میری کشتی پار ہے نا۔ بھائی میں کسی تے تنقید نہیں کرتا، میں سمجھانا چاہنا ہے کہ میرے بھائیو اللہ دا قرآن کی کہہ رہی ہے، میرا یونس پیغمبر بڑا ہی جلیل القدر پیغمبر، بلکہ ایتھوں تک کہ اللہ دے محبوب علیہ السلام نے بخاری شریف پڑھ کے ویکھ لو، فرمایا یونس علیہ السلام دا جو تذکرہ کرو تے اے نہ کیا کرو میرے متعلق میں یونس تو زیادہ یعنی زیادہ شان ہے میری، حالانکہ دے کوئی حقیقت یعنی شک نہیں کہ میرے آقا علیہ السلام سردار الانبیاء نے، لیکن اللہ دے پیغمبر دی سادگی، اللہ دے پیغمبر دی اپنے ساتھیاں دا عزت احترام اینا۔ اللہ اکبر۔ حضرت یونس علیہ السلام ادھر کشتی دے اندر تے ادھر ساڈے عقیدے کی بن گئے، یا باب الحق تے بیڑا تک کسی نے کیا یا معین الدین چشتی میری بننے لا دے،
کشتی تے کئیاں نے تے انتہائی کر چھڈی آکھیا جنے 11ویں دا نہیں نہ پکائی اونے ویکھیا 11ویں والے نے او فلانے دی جنج ڈوب دتی تے 12 سالاں تو بعد تاری اللہ اکبر او یارو میں اے ولی دی شان نہیں اے تے ولی دی اسی توہین پہ کرنے ہیں کیونکہ ولی نہ پلا ایک دودھ دے گلاس دے اور کھیر دے نہ ملن دے ساری جنج ڈبو دے وے ایہو جے ولی نہیں ہوندے ساڈا ایمان ہے پئی پیر عبد القادر جیلانی نے ایہو جے واقعہ اے صرف من کرد باتاں نے اگر تو اے بات تے غور کریں تے اے ویکھ دودھ بھی آپ پی لینا تے 11ویں والے دا نام لئی جانا تے میں تے بلکہ کیا کرنا ہے آپ ہی دودھ پیتی جان غوث دے او ذمہ لان آپ ہی دودھ پیتی جان غوث دے او ذمہ لان کیوں بدنام کیتا پیراں دے امیر نو کیوں بدنام کیتا پیراں دے امیر نو پوچھ لے تو نبیاں کولوں رب دیاں ولیاں کولوں پوچھ لے تو اے نبیاں کولوں رب دیاں ولیاں کولوں موڑ کوئی نہیں سکدا اس لکھی تقدیر نو کیوں جی کو سبحان اللہ اب ویکھ لے ادھر تقدیر دا مسئلہ یونس علیہ السلام کشتی وچ بہ گئے تے ادھر جناب کشتی جڑی ہے بمر دی اندر پھس گئی تے کئیاں دی کشتی جو ڈوبلتی آوندی ہے نا او کہندے سانو 11ویں تک بننے لا دے گا او جناب کس ایسے مقام تے نا ایک میرے ورگا مولوی سوار ہو گیا اور کشتی بمر وچ پھس گئی اور یہ آکھیا جناب دعا کرو بس گئی جے ایک کو نہ جو اٹھیا اور یا غوث اعظم 11ویں والے ساڈی کشتی گئی تے نال میرے ورگا اٹھیا انہیں کہا تیری مہربانی ہے ادھر نہ کہہ کیونکہ یہ تے 12 سالاں بعد تار دے تے میں جا کے جمعہ پڑھاؤنا ہے تو میرے بھائیو یہ دنیا دیاں کہانیاں جے اللہ دے قرآن والا کرو اللہ دا قرآن توحید سکھاوندا ہے جناب یونس علیہ السلام فرمایا موڑ کوئی نہیں سکتا اے لکھی تقدیر نو او زندیاں نو مار دے وے او زندیاں نو مار دے وے ڈبے بیڑے تار دے وے او زندیاں نو مار دے وے ڈبے بیڑے تار دے وے ساریاں توفیقاں اس رب قدیر نو ساریاں توفیقاں اس رب قدیر نو جناب یونس علیہ السلام کشتی اندر سوار ہو گئے انہاں آکھیا جناب قرآن پاؤ قرآن دازی ہون لگی ہے انہاں آکھیا سارے کشتی والے آکھیا آ بڑا بزرگ آدمی ہے دیکھو کنی سونی داڑھی والا سنے چہرے والا کیونکہ سارے نبی سونے ہوندے ہیں فرمایا جی تسی چکو پرچی ہاں یونس علیہ السلام نے پرچی چکی اللہ نے فرمایا جبریل جلدی کر جیڑی پرچی تے میرا یونس دا نام ہے وہی ہاتھ چ پرونی ہے پرچی چکی تے اوتے نام آ گیا انہاں آکھیا جی میرا ہی نام آیا ہے انہاں آکھیا جی نہیں اسی نہیں مانتے مغالطہ لگ گیا ہے دوبارہ کرو پھر دوبارہ کرو قرآن دازی ہوئی یونس علیہ السلام دا پھر دوبارہ نام آگے آئے اور رب دا قرآن سنو رب کی فرمان دے وے فساہم فکان من المدحضین فرمایا قرآن اندازی ہوئی تے اسی اپنے نبی نو قرآن اندازی وچ ہرا دیتا یعنی کی کہ نام آ گیا میرے یونس دا تے یونس علیہ السلام دی شکل و صورت ویکھ کر کے کوئی تبار نہیں کرتا پہ یار نہیں مغالطہ لگ گیا ہے لیکن اللہ پاک فرما رہے ہیں کہ اسی اپنے دنیا دے اندر وسن والیاں دی عقیدیاں دی اصلاح کرنی ہے حضرت یونس علیہ السلام فالتقمہ الحوت وہو ملیم حضرت یونس علیہ السلام نے چھال مارن دی تیاری کر لئی ادھر چھال مار دیتی اللہ پاک نے ایک مچھلی نو آرڈر دیتا حکم دیتا ہے بڑی وڈی اژدہا مچھلی نو فرمایا منہ کھول اے ساڈا مہمان آ رہی ہے اللہ اکبر اللہ
یونس علیہ السلام نے چھلانگ لگائی, مچھلی دے پیٹ اندر چلے گئے. تے ہن جناب مچھلی دے پیٹ اندر اللہ پاک نو پکارے آئے. رب ذوالجلال فرماندے نے فرمایا وَظَنُّونَ إِذ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ. فرمایا ساڈے اے مچھلی والے پیغمبر دی گل سنو, انہاں دے ذہن وچ اے نہ گل آئی ہوے سن مینوں کون پھڑن والا. فرمایا اساں پھر اپنے قبضے چ لے لے آئے, مچھلی دے پیٹ وچ بھیج دیتا ہے. فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. مچھلی دے پیٹ وچ پکارے ہے, عرشاں والے اللہ تیرے اجازت تو بغیر آ گیا میں. اللہ غلطی ہو گئی ہے, یا اللہ مینوں معاف کر دے. عرشاں تے آواز جا رہی ہے, فرشتے بھی کہندے نے اللہ آواز سنی ہے, پہچانی ہے. اس طرح جویں گہرائیاں دے وچوں آواز آ رہی ہے. فرمایا میرا یونس اس وقت میرے مچھلی دے پیٹ دے اندر قید وچ اوتھوں پکار رہے نے. فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. نالے بھی سبق دے دیتا کہ میرے بندیو جدوں تواڈے تے اوکھا ویلا آ جائے تے جس میں میرے یونس نے پکارے آئے, اپنے رب نو انہاں الفاظ نال ہی پکار لیا کرو جے میں اپنے یونس نو مصیبت وچوں اودی مصیبت ٹال دتی ہے, میں تواڈے دکھ اللہ دور فرما دین گے. اللہ اکبر اللہ. اے جناب مچھلی دے پیٹ وچوں رب نو پکار رہے نے تے ہن رب ذوالجلال کی فرماندے نے. فرمایا دنیا نو اے دس دیتا ہے کہ محتاج رب دی ہے ساری خدائی, اوے محتاج رب دی ہے ساری خدائی. رب سب دی کردا جے مشکل کشائی. مشکل کشا کون ہے, حاجت روا کون ہے, ڈبیاں بیڑیاں تار والا کون ہے. جناب یونس علیہ السلام بھی ایہی گل کہہ رہے نے, او یونس دا مچھلی نے لقمہ بنایا, یونس دا مچھلی نے لقمہ بنایا, اور یوسف نو کھوہ وچوں کون بار لے آیا. تے کرسی صدارت مصر دی عطائی, اور رب سب دی کردا جے مشکل کشائی. اللہ اللہ. حضرت یونس علیہ السلام رب نو پکار رہے نے تے اور رب ذوالجلال کی فرماندے نے, او کائنات کے لوگوں سنو, اپنا عقیدہ بنا لو. اگر ہم کنارے پہ نہ لگاتے تو سنو اللہ کا قرآن کیا کہ اللہ بیسا فی بطنہی الی یوم یبعثون. میرا پیغمبر ہے قیامت تک مچھلی کے پیٹ میں قید رہتا اگر ہم نہ چاہتے تو. اللہ اکبر. اللہ دے پیغمبر علیہ السلام نے پکارے ہے رب نو, اور اللہ پاک نے پکار نو سن لے آئے تے اللہ پاک کی فرماندے نے فانا بازناہو بلاوا وہو سقیم. فرمایا سی مچھلی نو آرڈر دیتا ہے, مچھلی کنارے دے ہوتے میرے پیغمبر نو اگل دے. ادھر کنارے دے ہوتے اگل دیتا ہے. ہن نہ تھے کوئی شاہ ہے
نہ کوئی درخت ہے. اللہ پاک فرماندے نے وَأَنبَتْنَا عَلَيْهِ شَجَرَةً مِّن يَقْطِينٍ. اسی پھر اس مقام تے کدو دی ول اگا دیتی. کدو دی ول اگا دیتی. فرمایا کہ میرے پیغمبر نو سایہ کر دے. پیغمبر نو سایہ ہو گیا ہے تے ادھر جنگل دے اندر پھرن والی ہرنی دیاں ڈیوٹیاں لگ گئیاں نے. نہیں ہرنی ہے آ میرا پیغمبر ہی آ دریا دے کنارے بڑی کمزوری چھا گئی ہے تے جا صبح بھی شام بھی میرے پیغمبر نو دودھ پلا کر کے آیا کرنا ہے. اے تے جناب دودھ پلایا جا رہا ہے تے حضرت یونس علیہ السلام ہن آہستہ آہستہ اینی طاقت آئی چلن پھرن لگ گئے. اللہ پاک دا شکریہ ادا کر دینے. رب دے سامنے صبح شام سر مسجود ہوندے نے اکھیاں تو ہنجو بہاؤندے نے تے میرے تیرے واسطے سبق کی دیندے نے. فرمایا میں تو عقیدہ اے بنا لیے کہ حل مشکل کون کریندا سارے آکھو اللہ سائی. اے جے میرے جمعے دا خلاصہ حل مشکل کون کریندا سارے آکھو اللہ سائی. ڈبے بیڑے کون تریندا سارے آکھو اللہ سائی. او شارک تو بھی نیڑے او شارک تو بھی نیڑے لوکی پاچ دن پرے پریڑے. کون عزت ذلت دیندا سارے آکھو اللہ سائی. او اصل ابد دا والی او دے در تے سب سوالی. او دس جوڑیاں کون پریندا سارے آکھو اللہ سائی. اے پھل فروٹ انگورے کہ تو سیب تے امب کھجورے کون خالص جوس پلیندا سارے آکھو اللہ سائی. حل مشکلہ کون کریندا سارے آکھو اللہ سائی. حضرت یونس علیہ السلام نو رب نے سیدھ دے دیتی. ادھر قوم دن رات تلاش پئی کر دی ہے. حضرت یونس علیہ السلام اپنی بستی نو چل پے نے. ادھروں بستی والے بھی سامنے نظر آ گئے نے. انہاں نو بڑی خوشی ہوئی جناب یونس علیہ السلام ساڈے کولوں جدا ہو گئے سن تے او سامنے ج لگدا ہے جویں یونس علیہ السلام آ رہے نے. حضرت یونس علیہ السلام نو دیکھ کر کے قوم نو بڑی خوشی ہوئی. قوم بڑی خوش ہو گئی. حضرت یونس علیہ السلام نو لے جا کر کے بلکہ تو تک 1 لاکھ دے مجمع نے حضرت یونس علیہ السلام دا استقبال کیتا ہے تے نال کی کہن لگے اے اللہ دے پیغمبر اب ایک لے دربار سارے ٹا دیتے نے بت سارے گرا دیتے نے غیر اللہ دیاں ٹیریاں ساریاں ٹا دیتیاں نے. ہن جو تو کہنا ہے او دے مطابق زندگی گزاراں گے. حضرت یونس علیہ السلام فرماندے نے او لوگوں میری کوئی دعوت سی اج بھی وہی پیغام ہے یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ. رب ذوالجلال فرماندے نے دنیا دے لوگوں عذاب ویکھ کر کے اسی توبہ دا دروازہ بند کر دینے آ. لیکن یونس علیہ السلام دی قوم ہے جڑی اپنے مال بھی پیش کر رہی ہے اپنی اولاد بھی لے کر کے آ گئی ہے خزانے بھی سارے ڈھیری کر دیتے نے چاندی سونا بھی سارے ڈھیری کر دیتا ہے. آکھیا یا اللہ اے خزانیاں دا مالک تو اے اولاد دا مالک تو اے ساری ساڑے جتنیاں بھی محلات نے اللہ اصل وچ تو ہی مالک ہے سانو تو ایک اور معاف کر دے. اللہ پاک نے انہاں دی توبہ قبول کر لئی اور میرے تیرے عقیدے دی اصلاح کی تھی کہ لوگوں اگر پکارنا ہے تو صرف ایک اللہ کو پکارو او تہاڈا رب تہاڈی ہر مشکل نو
حل کر دے گا، ہر مشکل تہاڈی آسان ہو جائے گی۔ اور رب ذوالجلال نے فرمایا ہے وَإِنَّ يُونُسَ، او کائنات دے لوگو یقین کر لو، وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ، اے ساڈا پیغمبر اے یونس علیہ السلام، اے دی پیغمبری دے اندر، اے دی نبوت دے اندر کوئی شک نہیں، کوئی شبہ دی گنجائش نہیں، لیکن اے اپنا عقیدہ ویکھ لو کہ نبی اپنی مرضی دے نال اپنی بیڑی سے کنارے تے نہیں لا سکدا، تے پھر کسے ولی نو کیویں جرت ہو سکدی ہے کہ جناب یہ گل کہے کہ میں ڈوبیاں بیڑیاں تار دیواں گا؟ فرمایا کہ آؤ اپنے رب دے قرآن والا آؤ، رب ذوالجلال دے قرآن والا آؤ، توحید دا پیغام سنو، کیونکہ توحید تو بغیر نجات کوئی نہیں۔ اگر بندے دی زندگی دی اندر شرک دی ملاوٹ بھی ہے، او دی نماز بھی قبول کوئی نہیں، او دا روزہ بھی قبول کوئی نہیں، او دا حج بھی قبول کوئی نہیں، او دے اعمال بھی کوئی قبول نہیں۔ اعمال ادو ہی قبول ہونے نے جدوں اندروں بھی تے باہروں بھی آواز آ گئی اللہ تو ہی تو، بس تو ہی تو۔ اگر یہ عقیدہ بنا لو گے نا، رب ذوالجلال دی قسم دنیا دے اندر بھی رب عزت عطا فرمائے گا، کل قیامت والے دن بھی یہ عزت عطا فرمائے گا، کیونکہ رب ذوالجلال نے فرما دینا لوگو اے میرے نے، اے میرے نے، کیونکہ نہ دنیا دے اندر سے میرے نال لاؤ رکھی آ تے اس واسطے اج میں نہ دی لاج رکھنی آ، جاؤ میں تہاڈا گناہ معاف کر دیتے نے۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے انشاءاللہ الرحمن۔ اگلے خطبے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہجرت فرمائی ہے مکے تو مدینے دی طرف، اس مہینے دے اندر او دا تذکرہ ہوئے گا، اور انشاءاللہ اوتھے بھی عقائد دی روشنی دے اندر عقائد نکھر کر کے سامنے آن گے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے اندر ساڑھے عقائد دی بھی اصلاح کیتی ہے، اور واقعات بھی ساڑھے سامنے نے۔ اللہ سر عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔